بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج پیر دا دن ہے، 8 تاریخ ہے، تے انشاءاللہ منڈی آئے آں، ذرا پتہ کراں گے، کیونکہ کل اتوار گزرا ہے، اج پیر ہیگا۔ اج پیر دا دن ہے، 8 تاریخ ہے، لاہور منڈی بادامی باغ والی۔ تے اج منڈی دا حالات تسی ویکھو گے نا، تے تسی عجیب ہی فیل کرو گے کہ کی منڈی دا حالات ہے۔ اتنے سودے گھٹ آئے نا اور اتوں سودے مہنگے وی اج۔ لیکن انشاءاللہ کوشش کراں گے، پچھاں گے ریٹ کہ اج the rate کی ریٹ جیہڑا نا اج جا رہیا۔ لیکن کوشش کر کے پچھاں گے، کیونکہ تہانوں پتہ ہے کہ میرا ایہہ کم ہے کہ میں پہلے آنا، میں پہلے ٹر پھر کے حالات جیہڑا نا ویہنا کہ سودے جیہڑی ہر چیز ہے نا، کچھ چیزاں ودھیاں ہوئیاں، ریٹ انہاں دے ودھے ہوئے نیں۔ انشاءاللہ تہانوں سناواں گے۔ پالک آئی 350 نوں دھڑی ہے، 350 نوں دھڑی پالک وکدی پئی ہے۔ تے جیہڑا ٹماٹر ہے، سو کی ریٹ ہے؟ 350، 350، 400، 350، 400، اج ٹماٹر the rate ہے۔ اسے طریقے دیگر چیزاں۔ ایہہ مہربانی کیتی کرو بھئی ویڈیو پوری ویکھی کرو۔ ویڈیو پوری ویکھو گے تے تہانوں پتہ لگے گا، ورنہ ایویں کی پتہ لگے گا، ٹھیک ہے نا؟ لیکن اج سودے جیہڑے نا بڑے گھٹ آئے، نارمل سودے آئے۔ حاجی صاحب، دھنیا اج کی ریٹ ہے؟ 500 روپے دھڑی اج دھنیا۔ تے میتھی؟ میتھی 250۔ اسے طریقے جیہڑا دیگر سودے ہن، ہور وی اج جنے وی سودے ہن نا، تقریباً انہاں دے ریٹ جیہڑے نا تھوڑے جیہے ودھے ہوئے۔ کیونکہ السلام علیکم، میں کہیا گاجر کی ریٹ ہے؟ 350۔ تے ایہہ کڈھے ہوئے مٹر؟ اوہ وی 350 کلو، 350 دا کلو۔ ویکھو نا، ایہدا کوئی پتہ نہیں ہوندا ریٹ the کسے وقت۔ اسی بھابی لیا، السلام علیکم۔ کی گل، اج سودے بڑے شارٹ ہن؟ ہاں، سوری، سوری، اج ہڑتال ہیگی، اج ہڑتال ہے، تاں واسطے سودے گھٹ ہن۔ ٹھیک ہو گیا۔ گاجر کی ریٹ لائی ہے؟ گاجر 400۔ ویکھو نا یار، لوکاں نے اصل ہڑتال سنی نا، مینوں وی ایتھے آ کے پتہ لگیا کہ ہڑتال ہیگی۔ تے ہڑتال دی وجہ توں جیہڑا نا سودے اور گاہک وی بڑا گھٹ آیا ہے، ادوں گاہک وی بڑا گھٹ آیا ہے۔ لالا، ایہہ لال تھوم کی ریٹ ہے؟ لال تھوم 350، 300 جا رہا۔ اچھا، اچھا، 300 روپیہ۔ تے ادرک؟ ادرک وی 300 جا رہا۔ 300 جا رہیا جی ادرک۔ جیہڑا چائنا دا تھوم ہے، اوہ 350، 400، 350، اگوں نہیں۔ 400 ہو گئی، پکا ہو گیا 400، 400 روپیہ ہو گیا جی چائنا تھوم۔ اچھا، نیمبو ہے، نیمبو مختلف ریٹاں تے، 60 وی، 70 وی، 50 وی، بس اسے طریقے جیہڑا نا مختلف ریٹاں تے۔ اگے انشاءاللہ ہور سودے ویکھو نا، اج سودے منڈی چ گاہک نہیں ہے۔ ہڑتال سن کے نا، ہڑتال سن کے منڈی چ گاہک بالکل نہیں ہے۔ آلو جیہڑا چنگا آلو ہے، ستھرا آلو، نواں آلو، اوہ 300 روپے دھڑی۔ پیاز جیہڑا 450، 500، 450، 500، ایہہ پیاز the rate ہے۔ لیکن جیہڑا پرانا آلو ہے نا، 150 وی ہے، 200 وی ہے، 150 وی ہے، 200 وی ہے، اوہ اس حساب نال وکدا پیا ہے۔ باقی انشاءاللہ ہور سودے، کیونکہ اج سودے بڑے گھٹ ہن، زیادہ اونے سودے نہیں ہن کہ۔ حاجی صاحب، کی ریٹ مرچاں؟ مرچاں ہو گئیاں 900 روپے دھڑی۔ اچھا۔ ہاں، آہ تہاڈے چالاناں دی وجہ توں مہنگا ہویا کم سارا۔ نہیں، اوہ تاں اج ہڑتال ہے نا، تاں واسطے۔ چالان کیتے۔ حاجی صاحب، ٹینڈیاں اج کی ریٹ؟ اج ویکھو 300 روپے ٹینڈیاں، جیہڑی 200، 150 وکدی سی، اج 300 روپے۔ مرچاں دا وی ریٹ؟ شملہ مرچ 800۔ 800، شملہ مرچ 800۔ اگے ماڑو وی میرے خیال نال 300 ہی ہے۔ ماڑو وی 300 روپیہ۔ لیکن اج جیہڑی چیز the rate اصل ودھیا ہے نا، تسی سن کے حیران ہو جاؤ گے۔ 600 توں 800 آ گیا مٹر جیہڑا نا، دوبارہ 800 تے آ گیا۔ سر، ایہدی وجہ کی؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں۔ تے میتھی؟ میتھی 250، 300، 250، 300۔ اگے آ گئی بند گوبھی۔ بند گوبھی دا لوک جیہڑا نا زیادہ جیہڑا۔ السلام علیکم سر۔ سر، بند گوبھی کوئی ریٹ تھلے آیا کو نہیں؟ 500 روپے دھڑی، 500 تے ہی آ کے ٹک گئی ہے۔ ٹھیک ہو گیا۔ تے چقندر؟ شلجم؟ شلجم 150۔ چلو، شلجم شکر ہے اکے جاگے تے کھڑا، نہیں تاں اج تاں سارے سودے بڑے اتے اتے گئے۔ اوہ مٹر اکے واری چھال مار گیا 200۔ ٹھیک ہو گیا۔ انشاءاللہ جی، انشاءاللہ ایس ٹائم منڈی وچ، ٹھیک ہے نا۔ لیکن میں تہانوں دساں کہ جیہڑا اج مٹراں the rate ہے نا، ٹماٹراں the rate we 50 روپے ودھیا، 200 روپیہ مٹراں مگروں ودھیا۔ کیسی گل اے؟ ہاں جی، اج ہر چیز the rate ودھیا، بالکل ایہدے چ کوئی شک نہیں، ہر چیز دا اج جیہڑا نا ریٹ ودھیا۔ اج دی نہیں، کل پرسوں نا۔ نہیں، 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 نہیں سر، کل تاں ٹکے ٹوکری ہر چیز سی۔ نہیں، نہیں، ایویں ایہہ نہ گل کیتی کرو نا۔ جدوں ہووے چیز تے فیر آکھا کرو، ایویں نہ کہیا کرو۔ کل مٹر کی ریٹ سی، پتہ اے؟ 600، 650۔ ہن 650۔ ٹھیک اے، اج 800 دیندے پئے۔ اج صاحب کریلا کی ریٹ اے؟ اج ٹینڈیاں 300 ہوئیاں پئیاں، کیسی گل؟ ماڑو 300، مرچاں شملہ تے ایہہ دوسرا کالا بتاؤں 300، بتاؤں کا 300 جیہڑا اے نا۔ ویکھو نا، اج کچھ اڈے جیہڑے نا، بہت زیادہ اڈے جیہڑے نا، اوہ خالی پئے نیں، زیادہ اڈے خالی پئے نیں۔ بس اوہ لوکاں نے ہڑتال دا سن کے نا، تے پہلے ہی اک دن جیہڑا نا مال جیہڑا نا بند کر دتا کہ نہیں، اج جیہڑا نا مال بند کریے۔ ہاں، گوبھی دی گڈی بند کر دے۔ ہاں، گوبھی لائی نہیں انہاں۔ اج ریٹ کی وٹا پیا گوبھی دا، پتہ جان کرنا۔ 250 دا وٹا بھائی گوبھی دا۔ اچھا۔ ہاں جی، ایتھے ہی سامنے آ تے جوڑا 150۔ Fresh bean? 250 دا جوڑا پا تا۔ 500، 600۔ لو جی، گوبھی دا سانوں جیہڑا سنیجی اے نا گل، اوہ ذرا تھوڑی جیہی خطرناک ای سنیجی کہ اج گوبھی دا جیہڑا ریٹ اے نا 250 دے رہے۔ لیکن اگے جا رہے آں، پتہ کردے پئے آں کہ اج دا وٹا۔ او شہزادہ لگیا، لے بئی، پتہ لگ گیا کہ گوبھی اج 250 روپے اے۔ اوہدی وجہ ایہہ اے کہ جیہڑا نا ایہدی جیہڑا نا ہوئی اے نا ہڑتال، ہڑتال دی وجہ توں جیہڑا آ کے نا گوبھی the rate ودھ گیا۔ گوبھی the rate ہڑتال دی وجہ توں ودھ گیا، کیونکہ اج بڑیاں جیہڑا نا گھٹ آئیاں نیں، گڈیاں ہی گھٹ آئیاں نیں۔ گڈیاں گھٹ آن دی وجہ توں جیہڑا اج ریٹ we ودھ گیا، یعنی کہ بڑے لوکاں نے گھاٹے جھلے نیں گوبھی وچوں خاص کر۔ ہاں جی، اج مہنگی ہو گئی۔ ایہناں دی کوشش اے بھئی اج پورے کریے۔ رستے بند ہو گئے نا۔ جی جی، رستے بند ہن نا، اوہدی وجہ توں بالکل۔ کل فیر 50 روپے دھڑی ہونی۔ اللہ کرے، کل نال تاں کل رہے گی نا، کل نال تاں فیر انشاءاللہ کل ویکھی جائے گی، لیکن اج دا دن تاں ویکھیے نا کہ اج دا دن کی اے۔ چقندر اے، چقندر 500 نوں وی وکدا پیا اے۔ لالا، کی ریٹ اے چقندر؟ 500۔ تے ایہہ جیہڑی ثابت ہلدی اے، اوہ وی 500 تے ایہہ شکرقندی 600۔ ایہہ اج دا جیہڑا ریٹ اے نا، اوہ ذرا تھوڑا جیہا تیز ہیگا۔ سودیاں نوں اج دا تھوڑا جیہا جیہڑا ریٹ اے نا، اوہ تیز ہیگا۔ باقی انشاءاللہ منڈی خالی پئی اے۔ گوبھی دا اج ریٹ 250 روپیہ، کیہڑی 60 روپیے، 70 روپیے، 80 روپیے، 100 روپے وکدی سی، اوہ اج 250 روپیہ۔ کیوں؟ تہانوں پتہ اے فیر منافع خور جیہڑے نیں اوہ اج انہاں کہیا بھئی چلو اج اسی کڈھ لئیے منافع جنا ہوندا اے، کیونکہ ایہناں گھاٹا وی بڑا جھلا اے۔ ایہہ وی نہ کہوے کہ ایہناں گھاٹا وچاریاں نے بڑا جھلا اے۔ بس اج نا پتہ کرو کھیرے دا۔ لالا، کھیرا کی ریٹ اے؟ ہیں؟ او شہزادہ لگے۔ تے شملہ مرچ؟ شملہ 800، شملہ 800، شملہ 800، کھیرا 700 روپے دھڑی۔ ٹھیک اے، بینگن 300، ٹینڈیاں 300، ماڑو 300، یعنی کہ ہر سودے مگروں جیہڑا نا اج 50، 100، 50، 100، 50، 100، ہر سودے مگروں اج جیہڑا نا ریٹ دی تبدیلی اے۔ لالا کی وٹ آ؟ تبدیلی بہت آئی ہوئی سر، بندے کوئی زیادہ تبدیلی آئی ہے۔ 800 مٹر، اج 800 ہو گیا اے۔ مٹر 800 ہو گیا، کل 650 روپے تھا۔ ٹھیک ہو گیا۔ واہ۔ صرف چھڑلی۔ کیا بات اے، اوہدے وچ دانے پکے دا معلوم ہی نہیں ہوندا کہ ہے کہ نہیں ہے۔ ایہہ حالات جیہڑا نا ایس ٹائم منڈی دے نیں، ٹھیک اے۔ اگے ساگ the rate پچھیے۔ حاجی صاحب، ساگ دا کی ریٹ اے؟ 250۔ چلو ٹھیک ہو گیا جی، 250 روپیہ ساگ the rate جیہڑا نا اج 250 اے۔ باقی ایہہ گل ٹھیک اے، ہر بندے دے ایہو ہی کہہ رہیا کہ اج پتہ نہیں اچانک اکے واری ہر چیز دا جیہڑا ریٹ اے نا، اوہ یعنی کہ 100، 200، 150، 100، 150، ایہہ ہر چیز دا جیہڑا نا ریٹ اج زیادہ ہویا اے، یکدم زیادہ ہویا اے کہ ہڑتال دی وجہ توں، کہ اج ہڑتال اے، تے ہڑتال دی وجہ توں سارے ریٹ جیہڑے نا یکدم اکے واری چھالاں ماردے گئے۔ انڈیا وی شارٹ ہوئی جان کتے تے۔ ہاں جی، اج سارے ہی سودے شارٹ ہن بھراوا۔ ایہہ حالات تاں ہے اج دا منڈی دا، لیکن انشاءاللہ کوشش کراں گے ہور کوئی سودا ایسا رہ نہ جائے کہ جیہڑا مہنگا نہ ہووے، ٹھیک ہے نا؟ باقی ایہہ تے تہانوں پتہ ہے، ایہہ ہے اسلم برانڈ، ٹھیک ہے، ویکھ لو ماشاءاللہ۔ جنے وی لوک کھڑے نیں ایتھے، VIP لوک کھڑے نیں، ناں ایندا۔ لیکن انشاءاللہ کوشش کراں گے کہ ہور کچھ ریٹ روٹ دا پتہ کرن دا کہ کی حساب کتاب جیہڑا نا اج دا چلدا پیا ہے۔ نویں آلو دے بارے تہانوں دسیا ہے، 200 وی ہے، 250 وی ہے، 300 وی ہے، اوہ مختلف، کیونکہ اج گاہک ہی کونی، بہتر خدا جاندا گاہک چلا کتھے گیا ہے، سمجھ توں گل باہر ہے۔ سر جی، تہانوں کوئی نہیں پتہ سی بھئی اج ہڑتال ہے؟ کاہدی ہڑتال ہے؟ ساڈے کول مزدا ہی کوئی نہیں، نہ گڈی نہ کار۔ کتے جا چالان کرائیے۔ ہاں جی، ساڈے کول مرچاں نیں، مرچاں دی کوئی ہڑتال کوئی نہیں۔ ہاں، ایہہ وی گل ٹھیک ہے۔ ہر گھر دی ضرورت ہے۔ ہاں جی۔ مرچ ہر گھر دی ضرورت ہے۔ وٹا کی اج؟ 100 روپے کلو، 500۔ 100 روپے کلو، 500 روپے دھڑی، بریک بریک سوہنی سوہنی مرچ۔ ہڑتال نے مہنگیاں کرا دتی۔ ہاں، ہڑتال نے مہنگیاں کرا دتی۔ کوئی گل نہیں، ہوندیاں رہندیاں نیں، فیر ہڑتالاں وی ہوندیاں رہندیاں نیں۔ ٹھیک ہے نا؟ باقی سودے ماشاءاللہ اج اگے نالوں سودے بہت گھٹ نیں، ایہدے چ کوئی شک نہیں ہے۔ تے باقی انشاءاللہ کوشش کراں گے، کوشش کیتی کرو کہ ساری ویڈیو ویکھی کیتا کرو، پتہ لگدا رہوے کہ تہانوں کتھے کتھے ریٹ جیہڑا نا، اوہ کی کی ریٹ ہے، ٹھیک ہے نا؟ تہانوں پیاز دا وی ریٹ دسیا ہے، چقندر دا وی، ساری چیزاں دا کوشش کری دی کہ ہاں، ٹماٹر دا اج ریٹ جیہڑا نے، مٹر the rate we ودھیا، ٹماٹر the rate we ودھیا، مٹر دا تاں اکٹھا ہی 200 اج ودھیا نا۔ کیسی گل ہے؟ 250، اوہنے 250 وٹا پایا ہویا، 300 وی ہے، 200 وی ہے، مختلف ریٹ تے جیہڑا نا ایس ٹائم ایہہ چلدا پیا۔ اوہ ماشاءاللہ پیاز ہویا نا، دل خوش ہو جائے۔ حاجی صاحب، ایندا وٹا کی ہے؟ ریٹ کی رہا ہے؟ 500 روپے۔ ویکھو نا، 450، 500، 450، جیہڑا چنگا پیاز ہے نا، اوہ تاں 500 تھلے نہیں ہے۔ لیکن اوہ تے کئی گاہک کہن گے، "نہیں جی، منڈی ہے تاں پتہ نہیں مفت ملدا پیا ہے۔" مفت نہیں ہے۔ ایہہ اوہناں کول پچھو جیہڑے وقت کر کے ویچدے پئے۔ اصل رولا ہے، اوہناں کول پچھو آ کے۔ میں کہیا جی، اج منافع تاں مڑ حق بندا ہے نا ساریاں دا۔ اج تاں فیر ساریاں نے کم 30 تے رکھیا ہویا نا۔ 700 لیا کے 725 ویچی جاندے، ہور کی۔ کیوں؟ اج تاں 800 توں تھلے کوئی ہتھ نہیں لان پیا دیندا، کہ ہتھ ہی لان پیا دیندا۔ باقی اصل گل، زیادہ لوکاں نوں نہیں نا پتہ سی کہ اج ہڑتال ہے۔ کڈھو، رج کے کڈھو۔ آئے۔ آہو ہی نا، اگلے پچھلے منافع کر لو۔ اج موجاں لٹ لو جنیاں لٹیاں جاندیاں۔ تے کل جدوں آئی، اوہ تے فیر ویکھی جائے گی نا کل دن۔ دیکھ، اج کنے خوش لوک ہن، ویچن والے خاص کر کنے خوش ہن۔ اج ریٹ چڑھیا ہے نا، اج خوش ہن لوک۔ او یار، اوہدی گل سن لے۔ لبنیٰ دے ابو، کی حال ہے تیرا؟ خوش ہے؟